میرے آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جنہاں اپنی آماں نال پیار کیتا ہے رب نے دنیا دے بھی عزت عطا فرمایا نے رب آخرت دے اندر بھی عزت عطا فرمائے گا۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلاماں دے درمیان تشریف فرمانے میرے نبی نے فرمایا صحابہ عرض کیتی جی سنیا فرمایا صحابہ جڑا بندہ اپنے والدین نو ایک واری پیار بھری نگاہ دے نال دیکھ جائے عرض کیتی کملی والیا او دے واسطے کی اجر او دے واسطے کی ثواب میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جڑا بندہ اپنے والدین نو ایک باری پیار بھری نگاہ دے نال دیکھ جائے ایک مرتبہ محبت بھری نگاہ دے نال دیکھ جائے اللہ رب العالمین انہوں ایک مقبول حج تے عمر دا ثواب عطا فرما دے اللہ اکبر کبیرہ حضرات میں قربان جاواں نبی کریم علیہ السلام دے پیارے غلاماں چوں آن والی امت واسطے آسانیاں پیدا فرما دتیاں نے صحابہ نے عرض کی تھی کملی والے کیا جیڑا بندہ اپنے والدین نو 100 مرتبہ پیار بھری نگاہ دے نال دیکھ جائے 100 مرتبہ محبت بھری نگاہ دے نال دیکھ جائے کملی والے او دے واسطے کی اجر نبی دے غلامہ ذرا توجہ کرے آجے او جنہ دے ماں پیو زندانے اپنے ماں پیو دی قدر کرنے آجے نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اللہ اکبر و اطیب فرمایا میرا اللہ بہت وڈا ہے میرا اللہ بہت پاک ہے علماء فرما دینے اس حدیث پاک کی تشریح کر دیا کہ جیڑا بندہ اپنے والدین نو 100 مرتبہ پیار بھری نگاہ دے نال دیکھ جائے 100 مرتبہ محبت بھری نگاہ دے نال دیکھ جائے اگر 1000 باری دیکھ جائے تے اللہ رب العالمین 100 مقبول حج تے عمرہ دا ثواب عطا فرما دے میری وقار آؤ ذرا توجہ کرے آجے جنہاں نے اپنے ماں پیو دی عزت کی تھی ہے اپنے والدہ دی خدمت کی تھی ہے اللہ رب العالمین نے انہاں نو بڑیاں شانہ عطا فرمائیاں نے اولیاء دی تاریخ کے اندر حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دا بہت وڈا نام ہے ایک دن سردی دیا راتانے سردی دیا راتاں پہیاں چل جانے رات پچھلا میں لایا گیا آپ ماں نے پانی منگیا فرمایا بیٹا بایزید عرض کی جی امی جان فرمایا میرے واسطے پانی لے کے آؤ تابعدار بیٹھا پانی دے گھڑے دے کول گیا تو جا کے دیکھیا پانی کوئی نہیں پانی کوئی نہیں تابعدار بیٹے نے پانی دا گھڑا اٹھایا دریا دے گئے نے اتھو جا کے پانی لے کے آئے پانی آ کے ڈالیا پانی دا پیالہ لے کے سردی دیا راتانے تابعدار بیٹھا ماں دے سرحانے کھڑا رہے آئے جس والے تہجدی نماز بیلا ہویا رات دی تہجدی نماز بیلا ہویا آپ دی بار نماز دا تہجدی نماز پڑھن واسطے اٹھیاں نے ایسے مقام دے میاں صاحب دا کلم اٹھیا آپ فرمان دے نے رات پوے تھے بے در دانا درد مندانو
بچن دے اے ستے آیا میں جگاوے آپ دی والدہ ماجدہ اٹھیا نے ارے ماں نے رکھیا پتر پانی دا پیالہ لے کے کھڑا ہے ماں نے فرمایا بیٹا ایتھے کیوں کھڑے ہو عرض کیتی امی جان تو سارا تو پانی منگیا سی گھر پانی کوئی نہیں سی میں دریا تو پانی لے کے آیا کس والے میں پانی دا پیالہ لے کے آپ دی بارگاہ دے اندر آیا آپ سو چکیاں سو بیٹے نے عرض کی تھی امی جان میں تے اے سوچ دارے آوا کہ آپ کو پیاس لگی ہے پتہ نہیں کہے بڑے آپ دوبارہ پانی مانگ لو ابا بیدی وقار ماں تک کلیجہ تڑپ گیا رب دی بار کا دل دل اپنے ہتھا نہیں اٹھایا ہے عرض کیتے مولا میرا پتر بایزید میرا بڑا تابعدار ہے یا اللہ میرے پتر رو قبول فرما لے نبی دے غلاموں توجہ کرے آجائے اور جنہ دیا ماوا زندہ نے ماوا نو دکھ نہ دیا کرو ماوا دیا دعا لیا کرو حضرت بایزید بستامی رحمت اللہ چالا رے آپ فرماتے نے میں بڑیاں عبادتہ کی دیانے میں بڑیاں ریاستہ کی دیانے لیکن میں نو یوں مقام نہیں ملیا جڑا اللہ رب العالمین نے ارے ماں دی دعا وعدہ صدقہ میں نو عطا فرمایا بیلی وقار جس والے ماما دنیا تو چلیا جان باپ دنیا تو چلے جان اس والے پتا چل جائے کہ انسان تکی کچھ کھو گیا ہے اسے واسطے رومی کشمیر وادی کشمیر دا تاجدار حضرت میاں محمد بخش قادری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے ماں مرے چھے سر ننگا ہو خالے ہو باپ سردا تاج محمد تے بابا ٹھنڈیاں چھاوا میرا فرماتے نے پاک نبی فرمایا کر لو خدمت دے اور جس نے کعبہ تک نہ ہووے اور تک نے سو